اللہ نبی فرمایا فرمایا پیارے صحابہ قرآن قرآن ایک رسی ہے ادا ایک سرا تو ہاڈے ہاتھ اندر نا ادا دوسرا سرا اللہ سونے دے ہاتھ اندر ایک سرا اللہ دے ہاتھ اندر دوجا سرا تو ہاڈے ہاتھ اندر نا بس تسی اینو مضبوطی نال پکڑ لو مضبوطی نال پھڑ لو فرمایا تسی اینو پھڑن دی وجہ تو تسی اینو پکڑن دی وجہ تو ہرگز گمراہ نہیں ہوگے میرے حضور نے نال ہی فرمایا فرمایا ایدے تو بعد تسی کدی ہلاک بھی نہیں ہوگے نہ گمراہ ہوگے تے نہ ہلاک ہوگے چھڑ دیتا گمراہ بھی ہو گئے چھڑ دیتا ہلاک بھی ہو گئے برباد ہو گئے ہلاکت بربادی تباہی اللہ اکبر کبیرہ اللہ اکبر اللہ اللہ محفل کروان والے ہو مدرسے سجان والے ہو گھراں دے اندر قرآن دیاں محفلاں درس و دروس منعقد کروان والے ہو تہاڈے بارے اندر بھی سونے نبی نے ایک فرمان جاری فرمایا ہے توجہ فرما دیاں جانا ذرا اللہ اکبر اللہ اللہ مسلم شریف اندر روایت موجود ہے نا اللہ نبی نے فرمایا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ مفسر قرآن قاری قرآن حافظ قرآن حافظ حدیث جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کروڑوں سلام جناب ابو ہریرہ تہاڈی ذات واسطے بڑی محنت کیتی تسی نبی دے فرمان نو جمع کرنے واسطے پیٹ تے پتھر بلے بھوک لگی ہوئی لیکن نبی دا چونترا نہیں چھڑیا نبی دے گھر دے سامنے او جگہ نہیں چھڑی اصحاب صفا نو نہیں چھڑیا حضور دے نال نال ہی رہنے نا متا کوئی حضور دی کوئی ایسی بات کوئی ایسی حدیث رہ جاوے جڑی میرے تک نہ ہوے تے کسے تک نہ ہوے اونوں کوئی اگے نہ پہنچا سکے اللہ اکبر اللہ اللہ نالے اللہ دے نبی نے حضرت ابو ہریرہ دے حافظے واسطے بھی دعاواں فرمائیاں سننا اللہ اکبر مضبوط ترین حافظہ جناب ابو ہریرہ دا رضی اللہ تعالی عنہ اللہ دے نبی نے فرمایا فرمایا جڑے لوگ اللہ دے گھراں وچوں کسے ایک گھر دے اندر مسلم شریف دی روایت ہے نا اللہ دے گھراں وچوں کسے ایک گھر دے اندر جمع ہو کر کے اللہ دے کتاب اللہ دی کتاب دیاں تلاوتاں کر دینے نا رب دی کتاب نو تلاوت کر دینے نا اور آپس دے اندر ایک دوسرے نال مذاکرہ کر دینے نا ایک دوسرے نو سمجھان دے پڑھان دینے نا یا اللہ اکبر انج سمجھ لو یا درس دل دینے تے انہاں تے اللہ دی طرفوں آسمانا تو سکینت نازل ہوندی ہے سکون آ جاندا سکینت کدی غور کیتا ہے مسلمان اللہ اکبر اللہ پاک نے اے وی رب دا فضل ہے کہ اللہ نے انہاں میٹھیاں چیزاں دی حلاوت میرے تیرے دل اندر رکھی ہے اللہ اکبر اللہ اکبر بعض بدبخت ایسے نے ہے مسلمان نے کہندے نے اذان ہی چبھی جاندی کی مسجد دے نال گھر لے لیا 24 گھنٹے اذان 24 گھنٹے مولوی 24 گھنٹے اللہ اللہ کئی ایسے بھی نے تے کئی جنہاں نوں سکون ملدا ہے شیطان اذان سن کے بھج جاندا ہے مسلمان مسجد تے آ جاندا ہے سبحان اللہ کہہ دیو ذرا اللہ اکبر کبیرہ اللہ اکبر اللہ اللہ فرمایا اللہ دی طرفوں ایک قرآن پڑھن والیاں تے محفل حسن قرات کران والیاں تے درس قرآن کران والیاں تے درس قرآن پڑھن والیاں تے قرآن دے اسباق پڑھن پڑھان والیاں تے اللہ اکبر عرشاں تو سکینت نازل ہوندی ہے نا اور رب سونے دی رحمت انہاں نوں کج لیندی ہے انہاں نوں ڈھانپ لیندی ہے اللہ اکبر اللہ اللہ